أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين. تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے، جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل و کرم ہے کہ جس اللہ نے سانو اپنے دین دی، اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے. اگر اللہ رب العالمین اپنی توحید دی، اپنے دین دی سمجھ عطا نہ فرماندے، نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے. درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے، کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں ہی تکلیفاں اٹھائیاں اور سانو صراط مستقیم دا رستہ دسیا ہے. دعا ہے کہ اللہ پاک صحابہ، صحابیہ، تابعین، تبع تابعین، ائمہ دین، بزرگان دین، اللہ انہاں سارے دیاں قبراں نور دے نال منور فرمائے، جنہ دے ذریعے اے دین ساڈے تک پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا. صاحبو، عزیز ساتھیو، دوستو، بزرگو، قابل صد احترام محترمہ، مکرمہ، معظمہ میری ماں اور بہنوں، جس مقام دی شان نو میں اس وقت اساں احباب دے گوش گزار کر چکے ہاں. سورت دا نام سورہ آل عمران، آیت نمبر 134. اللہ احکم الحاکمین نے اس آیت دے اندر بڑیاں ہی بہترین اور خوبصورت باتاں دا تذکرہ فرمایا ہے. ویسے تے اللہ دا قرآن 30 پاریاں دی چٹھی سارا ہی پھلاں دا ایک گلدستہ ہے، لیکن بعض مقامات تے اللہ احکم الحاکمین نے انہاں باتاں دی صرف ساڈی توجہ دلائی ہے جڑیاں باتاں ساڈی روزمرہ زندگی دے اندر ساڈا انہاں دے نال آمنا سامنا اور وقتاً فوقتاً اپنیاں نال، بیگانیاں نال، یاراں نال، اغیاراں دے نال یہ معاملات پیش ہوندے نے. الذین ینفقون فی السراء والضراء، اللہ فرماندے نے او لوگ جڑے میرے رستے دے اندر ینفقون خرچ کرن والے، فی السراء والضراء، آسانی دے اندر اور تنگی دے اندر،
یعنی پیسیاں دی ریل پیل بھی ہوئے پھر بھی اللہ دے رستے دے اندر خرچ کرتے ہیں، اور کدی تنگ دستیاں آ جان تے پھر بھی اللہ دے رستے دے اندر خرچ کرتے ہیں۔ کتنی بڑی اہم اور قیمتی بات ہے۔ اللہ نے پھر انہاں لوگوں دے اگے خوبی بھی بیان فرمائی ہے۔ او لوگ جڑے تنگی دے اندر، آسانی دے اندر کدے رستے دے اندر خرچ کرتے ہیں؟ اللہ دے رستے دے اندر، چاہے مسجد دے نال تعاون کرن، چاہے مدارس دے نال تعاون کرن، چاہے کسے بیوہ یتیم بچیاں دے نال تعاون کرن، چاہے اپنیاں نال بیگانیاں نال، بغیر لالچ تو صرف اللہ دی رضا واسطے خرچ کرنے والے۔ اگلے مقام تے اللہ نے فرمایا وَالْقَاظِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ، او لوگ جڑے غصے نو پی جاندے نے۔ مضمون میں ہور بیان کرنا سی کوئی، لیکن چلو میں کیا یہ بیان کریے ساڈے سارے دے معاملات، ساڈے سارے جو غصہ بڑا ہے، زد بڑی ہے، غصہ بڑا ہے، جدی وجہ تو بہت سارے نقصانات ہوندے نے، پتہ سانو بعد چ لگدا ہے۔ وَالْقَاظِمِينَ الْغَيْظَ، غصے نو پی جان والے، درگزر کرنے والے، شفقت کرنے والے، رحم کرنے والے، وَالْعَافِينَ عَنِ النَّاسِ، اور لوگاں نو معاف کر دین والے، یعنی انہاں دیاں تنگیاں ترشیاں باتاں، انہاں دیاں غلطیاں سامنے رکھ کے پھر بھی شفقت کر دینے، درگزر کر دینے۔ واللہ یحب المحسنین، اللہ فرما دینے میں ایسے لوگاں نال محبت کرنا۔ کوئی ایم پی اے، کوئی ایم این اے، کوئی لمبردار، کوئی مولوی، کوئی مفتی، کوئی استاد، کوئی شاگرد کسی نال محبت کرے نا تے بندے پھر دا بڑا ذکر کر دیں بھی فلاں بھئی چودھری میرے نال بڑا پیار کردا، پاویں اتو لالچ نال ہی کرے، صرف ووٹ لین واسطے، اپنا وقت کڈن واسطے، بڑا سی ناز سے فخر کرنے ہیں۔ وہ بندہ کنا خوش قسمت ہے جی دے نال 14 طبقاں دا بادشاہ محبت کردا ہے۔ وہ دی زندگی دے کیا کہنے، وہ دی قسمت دے کیا کہنے کہ جی دے نال آسمان دا، زمیناں دا، ساری مخلوقات دا بے تاج بادشاہ کہے واللہ یحب المحسنین، ایسے احسان کرنے والیاں دے نال اللہ فرماندے نے میں پیار کرنا، میں محبت کرنا۔ پھر اللہ دی بات نعوذ باللہ کو ساڑے ورگی نہیں، میرے اللہ دا قول سچا پکا اور ٹھکا ہے۔ اور پھر دنیا تے بڑے ایسے معاملات نے جنہاں نال رب پیار کردا ہے، لوگاں نو پتہ لگدا ہے بھی اے دے نال رب بڑی محبت کر رہا ہے، یعنی لوگ بھی کہندے نے یار اللہ اے دے نال بڑا ہی پیار کردا ہے، یار اے دے اللہ دے بڑے احسانات نے، یار اے دے اللہ دیاں بڑیاں مہربانیاں نے، بڑیاں رحمتاں نے اے دے، یہی تے اللہ دا احسان اور اللہ دی محبت ہے۔ اور اللہ دی قسم جنہوں دنیا کائنات تے اللہ اور اس دے رسول دی محبت مل جائے انہوں دنیا تے ہور چاہیے دا کی۔ اور اسی اس دنیا دے اندر اگر میرے نال کوئی بندہ نیکی کرے تے میں یعنی احسان کرے میرے تے، میں او دے احسان دا بدلہ احسان دی صورت اندر دیاں تے کوئی کمال نہیں، بھئی انہیں میرے نال نیکی کیتی ہے، میں او دے بدلے دے اندر او دے نال نیکی کر چھڑی، اے کوئی کمال نہیں۔ لیکن دور حاضر دے اندر اگر ویکھیے تے بھی بہت بڑا کمال ہے، یعنی اکثر نہیں تے جی دے تے احسان کرو اوہی تہاڈے پیراں نوں وڈدا ہے، اوہی تہاڈی کمر دے اندر چھرا گھونپدا ہے، لیکن اگر وہ احسان دا بدلہ احسان بھی دے پھر بھی کوئی کمال نہیں۔ کمال اے وے کہ وہ میرے نال زیادتی کرے تے میں پھر او دے نال اگوں نیکی کراں، اے وے کمال، اے وے او دے نال محبت،
اے بھی وہ تنگی ترش ایک بندہ گال کٹ ہے وہ بھی اگوں گال کٹ دینا ہے، یہ تو کوئی کمال نہیں نا، یہ تو کمال ہے کہ وہ گال کٹے تیری زبان تو الفاظ نہ نکلن، تیری جگہ تے رب دا فرشتہ جواب دے تے ویکھ پھر رب تیرے نال کیویں پیار کردا۔ جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے ایک بدبخت برا مندہ بول رہے ہیں تے فرشتہ جواب دے رہے ہیں، جدو جناب صدیق نے کوئی جواب دیتا فرشتہ خاموش ہو گیا، نبی پاک نے فرمایا تیری جگہ تے رب نے فرشتے نو مقرر کیتا سی کہ تو میرے صدیق دی جگہ تے جواب دے۔ مزہ یہ دے اندر ہے کہ میں اپنی انا اپنی ضد دے اندر، لیکن اگلا بندہ میرے نال محبت کرے پیار کرے، پھر پتہ لگتا ہے نیکی دے بدلے دے اندر نیکی دا کی پتہ لگنا ہے، احسان دے بدلے احسان دا کی پتہ لگنا ہے۔ لیکن ایک گل یاد رکھنا، کلو بنی آدم خطاؤن، آدم دی ساری اولاد غلطیاں کر دیے، یہ اندر بڑیاں کوتاہیاں ہوندیاں نے، لیکن او بندہ جڑی اپنی غلطی کر کے اللہ دے کولوں معافی منگ لیندا ہے۔ ہر بندہ یہ چاہتا ہے بھی اللہ مینوں معاف کرے، بول دے نہیں، ہر بندے دی یہ خواہش ہے تمنا ہے کہ میرا اللہ مینوں معاف کر دے، تے جدوں رب کولوں معافی دا طلبگار ہونا ہے امید رکھنا ہے پھر دوجیاں نوں بھی معاف کرنا پائے گا۔ جے میں کہاں نا کہ فلاں بندہ مینوں معاف کرے تے پھر اپنے اندر بھی یہ جذبہ ہونا چاہیے، یعنی ہر بندے دی یہ خواہش اور تمنا ہے کہ اللہ مینوں معاف کرے۔ جدوں اسی اللہ دے کولوں معافی دے طلبگار ہاں پھر سانوں معاف کرنا درگزر کرنا بھی سیکھنا پائے گا، دوسرے تے درگزر کرنا پائے گا، کیونکہ میرے اللہ دی یہ صفت ہے درگزر کرنا۔ اللہ فرماندے نے قل یا عبادی الذین اسرفوا، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم۔ اے میرے سونے محبوب اعلان کر دے جڑے بندے زیادتی کر بیٹھ اپنے آپ نال، غلطیاں کر بیٹھن، اپنی جان تے ظلم کر بیٹھ، لا تقنطوا من رحمت اللہ، میری رحمت تو نا امید نہیں ہونا، میں معاف کرنے والا میں انہاں نوں بخش دیاں گا۔ بے عین ہی ساڈے اندر بھی پھر جذبہ ہونا چاہیے، جویں رمضان المبارک دا آخری عشر ہے، اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اللہ دے محبوب اللہ کو کیویں معافی منگنی چاہیے، اللہم انکا عفو تحب العفو فاعف عنا، اے اللہ معاف کرنے والے تو معافی نو پسند کرنا ہے، مینوں بھی معاف کر دے۔ یعنی اللہ بھی درگزر جڑا کرتا ہے اللہ انہوں پسند کرتا ہے، اللہ خود بھی درگزر کرنے والا ہے۔ تسی مینوں دسو اپنے اپنے گریبان دے اندر جھانک کے میں بھی ویکھاں تسی بھی ویکھو کہ جنیاں اللہ دیاں ساڈے تے نعمتاں نے، اگر اللہ ساڈیاں کمیاں کوتاہیاں وال آ جائے تے پھر پکڑ کرے آپاں انہاں نعمتاں دے لائق ہاں؟ یقین میں تے نہیں ہے بالکل، یعنی جڑے ساڈے کام نے نا او تے بالکل اسی اس لائق نہیں کہ انیاں نعمتاں نے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ، ایک نعمت دی قدر پوچھنی تو انہوں پوچھ جڑا اکھاں تو نبینا ہے، انہوں نظر نہیں آ رہا، ساریاں نعمتاں تے شمار ہی نہیں بندہ کر سکتا۔ بے عین ہی اللہ دے نیک بندیاں دی بھی یہ صفت ہے، او درگزر کر دینے، لوگاں دے نال نرمی اختیار کر دینے، لوگاں دے نال شفقت کر دینے، اپنے نال اپنی اولاد دے نال، اپنے دوستاں دے نال، اپنے اہل محلہ دے نال، اپنی برادری دے نال، یاراں دے نال، اغیاراں دے نال،
ਅਮੀਰਾਂ ਦੇ ਨਾਲ ਗਰੀਬਾਂ ਦੇ ਨਾਲ ਦਰਗੁਜ਼ਰ ਕਰਦੇ ਨੇ, ਸ਼ਫਕਤ ਕਰਦੇ ਨੇ, ਰਹਿਮ ਵਾਲਾ ਮੁਆਮਲਾ ਕਰਦੇ ਨੇ, ਕਿਉਂਕਿ ਮੂਮਨਾਂ ਦੀ ਸਿਫਤ ਹੈ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵਲ ਕਾਜ਼ਿਮੀਨ ਅਲ ਗਈਜ਼। वाह कुरान में तेरी मिठास से तेरी मोहब्बत पे कुर्बान जावा। वल काज़िमीन अल गईज़ वल आफ़ीन अनिन नास वल्लाहु युहिब्बुल मुहसिनीन। नरमी इख्तियार करने वाले, दरगुजर करने वाले, गुस्से नूं पी जान वाले, लोगां नूं मुआफ कर देने वाले, उन्हां दियां गलतियां कोताहियां वेख के अपने आप नूं कुर्बान कर देने वाले, अल्लाह उन्हां नाल प्यार करदा है, अल्लाह उन्हां नाल मुहब्बत करदा है। और तीन बातां नूं जिंदगी दे अंदर अपनी जिंदगी दा हिस्सा बना लो, अल्लाह उन्हां ते बड़ा राजी हुंदा है। जिहड़ा बंदा सदका करदा है, खर्च करदा है, अल्लज़ीना युनफिकून फिस्सर्राइ वज़्ज़र्रा। और सदका करन दे नाल तुहानूं पता है अल्लाह दे रस्ते दे अंदर देण नाल माल बंदे दा कम हुंदा नहीं, ये साड़ियां सोचां ने, लेकिन अल्लाह माल कम नहीं होण दिंदा। और दूसरी आजिज़ी अल्लाह नूं बड़ी पसंद है। जिहड़ा बंदा झुक जांदा है, ए सरू दा दरख्त जिहड़ा है ना इंज आकड़िया हुंदा, कदी ओहदे ते फल लगा वेखिया जे? छोटे छोटे दरख्त ने, किन्नू इन्ने लगे ने कि पत्तियां नालों भी ज्यादा। जिहड़ा झुक जांदा है, जिहड़ा दर गुजर करदा है, अल्लाह उहदे ते बड़े इनाम करदा है, अल्लाह उहदे ते बड़ियां मेहरबानियां करदा है। लोगां नूं दरगुजर, लोगां नूं मुआफ करने वाला, शफकत करने वाला, दरगुजर करने वाला। तीसरी बात आज इख्तियार करने वाला, सदका खैरात करने वाला। अल्लाह ने उन्हां लोगां नूं न जनाब बड़ियां अजमतां दे नाल नवाजे है, बड़ियां शानां दे नाल नवाजे है। अगर ये सारियां खूबियां वेखणियां ने तो मुहम्मद दे सितारियां वाल वेखो सल्लल्लाहु अलैहि वसल्लम। हज़रत अली रजी अल्लाह तआला अन्हु एक जंग दे अंदर ने हाथ दे अंदर तलवार फड़ी है, सामने यहूदी जिहड़ा आपदी तलवार दी जद थले वे, उन्हें नौज़ बिल्ला हज़रत अली दे मुंह ते थुक दिता है। मेरे पैगंबर दे दामाद आप दे चचाजाद भाई अंता वलीयुन फिद दुनिया वल आखिरा। ए अली तो दुनिया ते भी मेरा भरा है ते आखिरत अंदर भी मेरा भाई है, दामाद मुस्तफा। हुण किसे दे मुंह ते बंदा थुके ते ओदी गुस्से दी कोई इंतहा नहीं रहिंदी। यार होए कौन तो मेरे मुंह ते थुक जाए? फिर तलवार दे थले होए। हुण इत्थे हज़रत अली रजी अल्लाह तआला अन्हु ने दरगुजर फरमाया, उन्होंने कुछ नहीं आख्या भी जे मैं दी गर्दन लाई ना, ये ज़ेन अंदर भी लोगों के ज़ेन अंदर आ गया तो मुँह ते थुके है ना, तो इन्हें हुण गर्दन उतार छड़ी है। यानी दरगुजर कीता है, ओहदे नाल शफकत वाला मुआमला कीता है, ओहदे नाल रहम वाला मुआमला कीता है। और फिर मेरे तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सब कहते सल्लल्लाहु अलैहि वसल्लम, आप दी जिंदगी सारी साढ़े वास्ते उसवा हसना है। अम्मा जी आयशा रजी अल्लाह तआला अन्हा इंज करके तशरीफ फरमा ने। अच्छा, थुक वाला मामला नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कल क़यामत का दिन होएगा, एक बंदे के चेहरे ते ना थुक्का ही थुक्का होणगियां क़यामत वाले दिन। वो केड़ा बंदा है जिहड़ा किबले वाल मुँह करके थुकदा है? मसला ज़हन नशीन फरमा लो, किबले वाल मुँह करके थुकना जायज़ नहीं। इस वास्ते असी आम रूटीन के अंदर ख्याल नहीं करते, इन्हां चीज़ों का ख्याल करना है। अम्मा जी आयशा रजी अल्लाह तआला अन्हा आप तशरीफ फरमा ने, एक इंज करके यहूदियों की जमात आई है, ये बड़े बदजुबान ने। आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ फरमा ने, ते ए जनाब आके बुखारी दी रवायत है, ए आके यहूदी मेरे पैगंबर नूं मुखातिब करके की कहंदे ने, अस्सलामु अलैकुम, यानी अस्सलामु अलैकुम नहीं कहंदे, कहंदे ने अस्सलामु अलैकुम। एदा मतलब की है? ए मुहम्मद नौज़ बिल्ला तू तबाह बर्बाद हो जाए। यानी ए बददुआया कलेमात बोले इन्हां ने
تے اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دی رفیقہ حیات، انہاں کو برداشت نہ ہویا کہ میرے سرتاج نو یہ بددعاواں دے رہے نے۔ او عائشہ، جس عائشہ نو میرے آقا کدی حمیرہ کہہ کے بلاندے، کدی یا عائش کہہ کے بلاندے، بڑی محبت کر دے، بلکہ اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ ایک دفعہ آٹا گن رہی نے تے نبی علیہ السلام غسل کر کے باہر آئے، اما جی عائشہ دے او انگلاں دے نال آٹا لگا ہے، آپ نے نبی پاک دی کمر تے وہ انج کر کے ہاتھ پھیر چھڑیا تے نبی علیہ السلام فرماندے نے عائشہ میں ہن غسل کر کے آیا تے تو میرا سارا جسم جڑا آٹے نال لپیٹ چھڑیا ہی، میں تیرے کولوں بدلہ لینا ہے۔ تے اما جی عائشہ انج کر کے ہلکی عمر سی تے وہ سمجھ لو بھی جی میں پرات نہیں پئی برتن پیا ہے، اما جی عائشہ اگے اگے دوڑ رہیاں نے تے نبی پاک کہندے نے عائشہ اسلام دے اندر بدلہ لینا جائز ہے، میں تیرے کولوں بدلہ لینا ہے۔ تے اما جی فرمادیاں نے سونیاں قرآن بھی کہہ رہے ہیں وَالْقَاسِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ اے اللہ دے نبی قرآن یہ بھی تو کہنا نا جڑا در گزر کردا میں وہ پیار کرنا۔ نبی علیہ السلام اس کو او عائشہ اما جی عائشہ جدو ویکھیا یہودیاں دی جماعت میرے پیغمبر دے بارے میرے سر دے تاج دے بارے، کیونکہ بیوی اوئے جڑی اپنے خامن دی وفادار ہے، بیوی اوئے جڑی اوکھے سوکھے ویلے اپنے سرتاج جا ساتھ دین والی ہے، جڑی او دی کمر پیچھے بھی اپنے خامندیاں برائیاں کرنیاں تے دور دی گل ہے او دی برائی سننا بھی گوارا نہیں کر دی۔ اکثر بیبیاں جدو سہیلیاں دے اندر بیندیاں نے بڑے گلے شکوے، نہ جدوں دی دے گھر آئیاں انج ہو گیا یہ ہو گیا وہ ہو گیا، نہ میرے ویر اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اے بیوی ہوئے جڑی اپنے خامد دی کنڈ پیچھے بھی اپنے خامدیاں تابعداریاں کرن والی، اپنے خامدیاں وفاواں دے اندر اپنیاں جاناں وارن والی اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا نے سنیا میرے سرتاج نو بددعاواں دے رہنے تے اما جی عائشہ جواب دیندیاں نے، میرے آقا خاموش رہندے نے، میرے پیغمبر نہیں بولے تے اما جی فرماندیاں نے والسلام علیکم ولعنکم اللہ، او میرے سرتاج نو تباہ برباد کہن والے ہو، میرے سر دے تاج نو بددعائیہ کلمات انہاں دے بارے کہن والے ہو، اللہ تانوں برباد کرے، تواڈے تے رب دیاں لعنتاں ہون۔ جدوں اما جی عائشہ نے انہاں دی اس بددعائیہ کلمات دے جواب دے اندر ہے کلمات بولے نے تے میرے آقا فرماندے نے عائشہ رک جا ایسے الفاظ نہ بول، درگزر فرما دے ایسے الفاظ نہ بول، درگزر کر شفقت فرما دے، الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ میرے آقا فرماندے نے اے عائشہ درگزر کر آئے عائشہ درگزر کر، وہ میرے پیغمبر بدلہ بھی لے سکتے سن لیکن میرے پیغمبر نو اللہ پاک نے ساری کائنات دے واسطے اسوہ حسنہ بنا کے بھیجے ہے، میرے پیغمبر دا بچپنا بھی ساڈے واسطے اسوہ حسن ہے، میرے پیغمبر دی جوانی لڑکپن بھی ساڈے واسطے اسوہ حسن ہے، میرے پیغمبر دا بڑھاپا بھی ساڈے واسطے اسوہ حسن ہے، میرے پیغمبر دا خامندر آنا بھی ساڈے واسطے اسوہ حسن ہے، میرے پیغمبر دے خوشی دے لمحات بھی ساڈے واسطے اسوہ حسن ہے، میرے پیغمبر دا سفر بھی ساڈے واسطے اسوہ حسن ہے، میرے پیغمبر دا حضر بھی ایک جگہ تے ٹھہرنا بھی ساڈے واسطے اسوہ حسن ہے، میرے پیغمبر دا جنگ در جانا دشمن نال مقابلہ کرنا پھر دشمن تے درگزر کر دینا یہ بھی میرے پیغمبر
دی زندگی ساری زندگی 63 سالہ زندگی میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ساڈے واسطے اسوہ حسن ہے. میں نہیں کہہ رہا بلکہ رب دا قرآن کہہ رہا ہے. اللہ فرماندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. میرے پیغمبر دی زندگی ایک ایک لمحہ میرے نبی دی زندگی دا ساڈے واسطے اسوہ حسن ہے, ساڈے واسطے نمونہ ہے, ساڈے واسطے سیمپل ہے. وہ سانو اپنیاں غمیاں خوشیاں اپنے زندگی دے سارے معاملات جڑے نے سانو نبی پاک دی زندگی نو سامنے رکھ کے گزارنے چاہیے دے رہے. او جدوں انج ہوئے گا پھر کل قیامت دا دن ہوئے گا. اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا. کل پھر میدان محشر دے اندر تانوں ساتھ ملے گا نبیاں دا, صدیقاں دا, شہیداں دا, اللہ دے نیک بندیاں دا جنہاں نے میرے نبی دی زندگی نو اپنے واسطے اسوہ حسنہ بنایا. اور یار کوئی ایک واقعہ ہے میرے پیغمبر دے گلے دے اندر ایک یہودی کو میرے نبی نے قرضہ لیا ہے, اجے وہ ٹائم نہیں آیا واپس دین دا. آ کہتے میرے نبی دے نال بد کلامی کرن لگ پہ ہے, میرے پیغمبر دی توہین کرن لگ پہ ہے. تے نبی دے یار اپنا تن من دھن قربان کرنے والے میرے آقا فرما دے نے اجے تیرا ٹائم نہیں آیا یار, اجے تیرے قرضے دی واپسی دا وقت نہیں آیا. کہندا نہیں مینوں ہونے ہی چاہیے. میرے پیغمبر مسکرائے, اے نا مزہ میرے اسی کسے دے دینے انہوں نے کہنے اچھا دے تو بیٹھا یار توں تے سانوں گھروں کڈھنی آ گئے ہیں, اجے تیرا ٹائم ہی نہیں آیا تے ساڈے پیچھے ہی پے گئے ہیں. یہ کوئی طریقہ نہیں ہے. درگزر کرنا, شفقت والا معاملہ کرنا, نرمی اختیار کرنا دے اندر ہی ہمیشہ کامیابیاں ملدیاں نے. یہ دے اندر ہی بندے دی دنیا و آخرت دیاں کامیابیاں نے. اسی تینے سختاں نرمی والی گل تے ہے ہی کوئی نہیں, درگزر والا معاملہ ساڈے اندر ہے ہی کوئی نہیں. اسی کہنے بس جو میں کہہ دیتا ہے وہی ہوئے گا, میری داڑھ تھلے جڑا آ گیا ہے میں معاف نہیں کرنا. حالانکہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے یار میرے پیغمبر دے جانثار انج قیدی پھڑ کے لے نا قیدی. ہن جیڑا بندے دی قید اندر ہوئے تے دشمن ہوئے انہوں بندہ کدی بھی اودے نال درگزر نہیں کرتا, کدی بھی اودے نال نرمی والا معاملہ نہیں کرتا, کدی شفقت والا معاملہ نہیں کرتا. اے جناب انج کر کے قیدی پکڑ کے لے آندے نے تے اے جڑے قیدی نے انہاں نوں بیڑیاں لگیاں نے, ہتھ کڑیاں لگیاں نے تے انہاں نے جناب گردناں چکائیاں ہوئیاں نے تے آپس دے اندر گلاں کردے نے. میرے نبی دے یار جدو آپس دے اندر گفتگو کردے نے انہاں دی زبان تے ایک لفظ ہوندا ہے محمد. سب کہتے ہیں صلی اللہ علیہ وسلم. اے جدو نام ہوندا ہے تے اس قافلے دے اندر انہاں قیدیاں دے اندر ایک 70 سال دی بی بی ہے, 70 سال دی مائی ہے. او دے جدو کان دے اندر میرے نبی دا نام آوندا ہے, میرے پیغمبر دا نام آوندا ہے, میرے پیغمبر دا نام او دے کناں دے اندر جدو انہوں سنائی دیندا ہے تے بی بی انج کر کے چکنی ہو جاندی ہے. بی بی کہندی ہے
اے نام تے سنیا سنیا لگدا اے انہاں نوں پوچھدی اے کون جیدا نام لے آجے کہندے نے امام اے دو جہاناں دا سردار اے اے کائنات دا سردار اے جنہاں دے بارے رب نے قرآن دے اندر اعلان کر کے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم ختم نبوت دا تاجدار بنا کے بھیجے ہیں اللہ نے نبیاں دا سردار بنا کے بھیجے ہیں اے بی بی جناب 70 سال عمر ہے اے بھی کئی دن بن کے آئی ہے دیکھنا میرے نبی دا در گزر کرنا ہے میرے نبی دی شفقت میرے پیغمبر دی رحمت دلی میرے پیغمبر تے جانوراں نال بھی رحم کر دے میرے پیغمبر تے دشمناں نال بھی در گزر کر دے ساڈے اندر در گزری کوئی نہیں ساڈے اندر شفقت والا معاملہ کوئی نہیں ساڈے اندر رحم دلی کوئی نہیں حالانکہ رب دا قرآن اعلان کر کے فرما رہے ہیں وَالْقَاسِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ انج کر کے بی بی جناب جدو میرے نبی دا نام سنے ہیں انج کر کے 17 سالاں دی بی بی ہے اے جاندی ہے میرے نبی دے کول کہندی ہے محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دیاں سپاہیاں نوں کہندی ہے وے اپنے نبی دیو یارو میں تواڈے سرتاج نوں ملنا ہے میں اج کچھ گلاں کرنیاں نے تواڈے پیر و مرشد دے نال میں تواڈے مرشد اعظم نال خود گل کرنی ہے وہ نبی دے یار بڑے پریشان نے غیر مذہب دی بی بی ہے ایک انہیں کی گلنا کرنیاں نے آیا ہے میں صدقے جاواں میں قربان جاواں انج کر کے آمنہ دے لال تشریف فرمانے شمس الضحیٰ تشریف فرمانے بدر الدجیٰ تشریف فرمانے شاف محشر تشریف فرمانے نبیاں دے سردار تشریف فرمانے فاطمہ دے ابا جان تشریف فرمانے او بلال دے آقا تشریف فرمانے تھوڑے میرے مرشد اعظم تشریف فرمانے اے بی بی انج کر کے اگے ودی ہے علامہ ابن کثیر رحمت اللہ علیہ لکھ دینے بی بی انج کر کے اپنے بازو تو کپڑا پراں کر دیندی ہے انج بازو تو کپڑا پراں کر دیتا ہے انج کر کے اپنا بازو ننگا کر کے میرے نبی دے سامنے کھڑی ہو جاندی ہے کہندی ہے وے میرے ویرا ذرا نظراں تے چکنا ایک واری اپنی نظراں تے اٹھانا کیونکہ میرے پیغمبر کسے غیر عورت والا اپنی نظر اٹھا کے نہ دیکھ دے اماں جی فرما دیاں نے شیما رضی اللہ تعالیٰ نہ فرما دیاں نے جگاں دے پیرا ایک واری میرے وال نظراں اٹھا کے دے ویکھ جدو آمنہ دے لال انج کر کے شیما ول ویندے نے اماں جی شیما فرما دیاں نے اے میرے ویرا میری عمر ادوں 10 سال سی اے میرے ویرا تیری عمر 1 سال سی آج تو 61 سالاں دے تے میں 71 سالاں دی ہو گئی ہیں آج بڑے سالاں بعد ملاقاتاں ہوئیاں نے آج مدتاں بعد ملاقاتاں ہوئیاں نے اوے دور گیا تے بچھڑ گیا دی او دور گیا تے بچھڑ گیا دی تے تانگ دلاں وچ رہندی پر ہتھیں دفن جنانو کریے اے آس دلاں تو جان دی میرے آقا فرما دے نے سمجھیا نہیں اماں جی شیما فرما دیا نے سونیا میں ماں حلیمہ دی بیٹی شیما واں جیڑی تینوں بچپنے دے اندر لوریاں دین دی رہی ہے جیڑی تینوں بچپنے دے اندر کھڑام دی رہی ہے اے ویکھ لے میرے بازو تے دندی دے نشان نے جدوں میں تینوں اٹھایا کر دی شام تو سینج کر کے میرے بازو تے اے دندی دے نشان آج بھی موجود نے میرے آقا علیہ السلام
सलातो वसलाम जो वेंदे ने मेरे नबी नूं अपनी यतीमी दे अयाम नजर आ जाते ने, मेरे पैगंबर नूं अपनी यतीमी दे ओ दिन याद आ जाते ने। मेरे आका दियां अखां डुल पैंदियां ने, मेरे पैगंबर दियां अखां विचों इंज करके आंसू आने शुरू हो जाते ने। मेरे पैगंबर नूं मां हलीमा दा प्यार याद आउंदा है, मेरे पैगंबर नूं बचपने दियां मासूमा दियां लोरियां याद आंदियां ने, मेरे नबी नूं अपनी मां आमना दियां जुदाइयां याद आंदियां ने। वो कहंदे ने ना जदों कोई फौत हो जाए ओए ओनू की रोना अपने मरे होए याद आ जाते ने। वो किसी का बाप टुर जाए ओदे जनाजे ते अपना अगर बाप चला गया अपने बाप दियां मुहब्बतां याद आउणगियां, अपनी भैन का प्यार याद आएगा, अपने भाई दियां मुहब्बतां ते वफावां याद आउणगियां। ओए किसी नू की रोना इंसान ते अपने नू रोंदा है, मेरे पैगंबर दे सामने इंज करके सारा नक्शा आ जांदा है। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम इस बीबी दियां गल्लां सुनदे जा रहे ने। ए अम्मा जी सीमा फरमादियां ने ऐ मेरे अवीरा, ऐ मेरे अवीरा ओ बुढ़िया होया अगर वेखी सी मैं तेरी शक्ल प्यारी, कहती निक्किया हुंदिया मैं वेखी सी तेरी ये शक्ल प्यारी, बुढ़िया होया आकर वेखिए हुण मैं दूजी वारी। सुन वे वीरा बदर मुनीरा आलम दिया सरदारा, मैं व तेरी भैन रजाई तू वीर प्यारा। ते नाल ही भैन दियां अखां चों भी आंसू ने ते कहंदी है हुण तू बन गए पीर जगां दा। हाय हाय इंसान दी जदों मुद्दतां बाद कदी किसी पुराने गुजरे दोस्त नाल मुलाकात होए अल्लाह ने उन्होंने बड़ा अजीम रुतबा दिता होए, बंदा परेशान हो जाता यार जो तेन अगे मिलिया सा तेरे को तो साइकिल भी नहीं होंदा ते अज जहाज़ां दा मालक बन गया। ओए अज ते लहरा बहरा हो गई ने ते मां शीमा भी कहती है हुण तू बन गए पीर जगां दा। हाय एक वक्त सी मैं तेनों अपन इन्होंने बाजुआ के अंदर लोरियां देंदी सा, है मेरे वीरा एक वक्त सी मैं तेनों लोरियां देंदी सा, बाप तुहाडे सर ते कोई नहीं सी। इंज करके हलीमा दी इस कुटिया दे अंदर इस झोंपड़ी दे अंदर है मेरे वीरा तू अपने रजाई पाई अब्दुल्ला नाल बकरियां चराण जांदा सा, लेकिन अज 70 साल दा अरसा गुजर गया है, अज जनाब इन्ना वक्त गुजर गया है हुण तो बन गए पीर जगां दा ते पाया इनाम उचेरा। हुण तो बन गए पीर जगां दा पाया इनाम उचेरा। सहाबा तेरे पकड़ लिया कौम कबीला मेरा, अज रिश्तेदार तेरे कारण ले आंदा है मैनू, छड़ दे कैदी हुण परदेसी तरस जे आ जाए तैनू। मैं हलीमा दी हाँ जाई जो तेरी ये दाई, ओ भी दाई ते मैं भी दाई नाल दावे दे आई। अज मैं भी वीरान कई दिन बन के आईया तेरे दवारे, अज मैं भी वीरा कई दिन बन के आईया तेरे दवारे। ये गल सुन के छम छम रोवे, ये गल सुन के छम छम रोवे रब दे नबी सुहारे।
گوڈیاں تو کمبل لا کے کیڑا کمبل یا ایھا المزمل یا ایھا المدثر یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا کہندی ہے وے ویرا پہن آئیے کہندی ہے میں دعوے دے نال آئیاں سارے رشتہ دار آکھے اے شیمہ اے تے تیرا رضائی ویر محمد صلی اللہ علیہ وسلم جا کے ترلا مارے اوے پینا غریب ہونے انہاں نو اپنے دروازے نہیں لنگن دیندا پینا تیریاں ماڑیاں ہونے انہاں دے جناب گل نہیں سندا نہ میرا ویر نہ پینا نال سختیاں نہ کریا کر انہاں پینا دے نال انہاں بیٹیاں نال سختیاں نہ کریا کر انہاں نال درگزر والا معاملہ کریا کر انہاں نال معافی والا معاملہ کریا کر جدو انج کر کے رضائی پہنے میرے نبی اپنی چادر بچھا دیندے نے انج میرے نبی نے اپنی بہن نو انج چادر دے اوتے بچھایا او جس چادر دے تذکرے رب دے قرآن دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام انج کر کے جناب اپنی رضائی بہن نو اپنے سے کمبل تے سے چادر تے بیٹھا دیندے نے تے نال ہی میرے آقا فرماندے نے او میرے او پروانےو او میرے جان سارو اجڑے قیدی لے کے آئے جے میری بہن دی وجہ تو انہاں سارے نو معاف کر دیو انہاں دیاں بیڑیاں کھول دیو انہاں دیاں ہتھ کڑیاں کھول دیو انہاں تے درگزر والا معاملہ کرو شفقت والا معاملہ کرو جدو اینی گل کیتی نا کہ معاف کر دیو درگزر کر دیو کیونکہ قرآن بھی کہہ رہا والکاظمین الغیظ پھر کہہ دو سبحان اللہ والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین جیڑا درگزر کرنے والا ہے رحم کرنے والا ہے شفقت کرنے والا ہے مہربانیاں کرنے والا ہے جدو میرے نبی علیہ الصلوۃ والسلام نے درگزر فرمایا شفقت کیتی ہے انج کر کے اپنی چادر بچھا دیتی نبی دے یار کہندے نے اے سونیا یہ غیر مذہب دی بی بی ہے تے تسی اپنی چادر ایڈی پاک چادر جس چادر دے تذکرے 30 پاراں دی چٹھی اندر نے سونے آئے تھلے بچھا دیتی جے میرے آقا دی اکھاں چوں نالے آنسو جاری نے نالے میرے آقا فرماندے نے تانوں کی پتہ ہے اج میرے دروازے تے کون آیا ہے او تانوں کی پتہ ہے اج او آئی ہے جڑی بچپن دے اندر محمد نو لوریاں دیندی رہی ہے صلی اللہ علیہ وسلم تے جدوں جناب معافی والا اعلان کر دیتا ہے درگزر کرو شفقت کرو رحم کرو اے 1200-1400 قیدی اے سارے میرے نبی دی زبان دے وچوں سن کے کہندے نے اشہد اللہ الہ الا اللہ اشہد اللہ الہ الا اللہ واشہد ان کا رسول اللہ سارے کلمہ پڑھ کے مسلمان بن جاندے نے اس بات نے ثابت کر دیتا ہے جیڑا بندہ نرم دل ہے جیڑا بندہ آس اختیار کرنے والا ہے درگزر کرنے والا ہے اپنے دے نال بیگانیاں دے نال جناب لوکاں دیاں تنگیاں ترسیاں باتاں نو پسے پوچھ ڈال کے درگزر کردا ہے او میرے پیغمبر نے دس دیتا ہے کائنات دے لوگاں نو مینوں رب نے ایویں تے نہیں آکھیا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم
ایویں تے رب نے نہیں کہہ چھڑیا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم ایویں تے قرآن نے نہیں کہہ چھڑیا وما ارسلناک الا رحمۃ للعالمین نبی پاک دی زندگی ساڑھے واسطے اسوہ حسن ہے درگزر کرنے والا معاملہ ساری دنیا اس معاملے دے اندر میرے نبی تے نبی دیاں یاراں نو ویکھے کنے معاملے ایک بندہ آیا ہے میرے نبی دے اندر گلے دے اندر صافہ پایا وٹ چڑھا رہا ہے رحمت للعالمین نبی درگزر کرنے والے اخلاق دے پیکر شفقت دا مجسمہ چہرے دی رنگت تبدیل ہو گئی تو پتہ کی کہندہ نہ لفظ بھی بول رہا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم یار درود پڑھیا کرو صلی اللہ اے جڑا مال آیا ہے اے صدقے دا مال ہے اے جڑا تو اڑے کول مال جمع ہے نعوذ باللہ تیرے باپ دا سانو بھی دے میرے آقا علیہ السلام اے کسے کوڑو کوئی مدد لہن دا طریقہ نہیں ہے کہ بندہ جناب تینگڑے بھی تو پھر کو مدد بھی منگے سی کہنا جا کام کر جا کے منہ چک کے آگے ہے جا دفعہ ہو جا میرے پیغمبر نے فرمایا نہیں جو کہندہ ہے انہوں بھی ادا کر دیو میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ سب کہہ دو سبحان اللہ میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ سب سوہنیاں تو سوہنا سب سوہنیاں تو سوہنا حسنین دا نانا میرے آقا دیاں صفتاں رب قسم اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے چہرہ میرے آقا دا چہرہ میرے آقا دا جیویں حسن خزانہ ہے میرے آقا دیاں صفتاں میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ سب سوہنیاں تو سوہنا او میرے پیغمبر دی زندگی ویکھ میرے پیغمبر دے ایک ایک عمل وال ویکھ سب سوہنیاں تو سوہنا حسنین دا نانا کیویں آکھاں میں چن ورگا ساری دنیا جان دیے میرے کملی والے دا میرے کملی والے دا اے چن وی دیوانہ اے میرے آقا دیاں صفتاں پیا کردہ زمانہ اے سب سوہنیاں تو سوہنا او میرے پیغمبر نے دس دیتا ہے کائنات دے لوگاں دے اندر میرے نبی نے اعلان کر کے دس دیتا ہے میرے پیغمبر نے اپنے عمل تو ثابت کر دیتا ہے میرے پیغمبر نے اپنی زندگی گزار کے ثابت کر چھڑے ہیں میرے پیغمبر نے کائنات دے لوگاں نو پیغام پہنچا دیتا ہے رب دا قرآن کھول کھول کے بیان کر چھڑے ہیں وَالْقَاسِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ وہ جدو وقت گزر جائے پھر گزریا وقت ہاتھ نہیں جے آمدہ اے دنیا تک پرائی ہے اے تیرے یار سجن بھی پرائے نے اے مسجدہ بھی پرائیاں تیرے گھر بھی پرائے او جناب اے 2024 ہے 2000 ہے جدو 2124 ہونا نہ تساں ہونا تے نہ میں ہونا ہے
2124 ਦੇ ਅੰਦਰ ਜਿੰਨੇ ਮਸਜਿਦ 'ਚ ਬੈਠੇ ਨੇ, ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਬੈਠੇ, ਕਿਸੇ ਨਹੀਂ ਜੇ ਹੋਣਾ। ਇਸ ਮਿੰਬਰ ਤੇ ਵੀ ਹੋਰ ਹੋਏਗਾ 100 ਸਾਲ ਤੋਂ ਵੀ ਉੱਤੇ ਗੁਜ਼ਰ ਜਾਣਾ। ਇੰਨੀ ਉਮਰਾਂ ਹੀ ਨਹੀਂ ਹੋ ਰਹੀਆਂ। ਸਾਡੇ ਘਰਾਂ ਦੇ ਮਾਲਕ ਵੀ ਹੋਰ ਹੋਣਗੇ, ਸਾਡੀਆਂ ਦੁਕਾਨਾਂ ਦੇ ਮਾਲਕ ਵੀ ਹੋਰ ਹੋਣਗੇ। ਓਏ ਬੇਲੀ ਬੇਲੀ ਤੇ ਹਰ ਕੋਈ ਆਖੇ, ਮੈਂ ਵੀ ਆਖਾਂ ਬੇਲੀ। एक एक लफ्ज़ ते गौर करना। ओए बेली बेली ते हर कोई आखे, मैं भी आखां बेली। उस वेले दा कोई नहीं हो बेली, जदों जान जासी अकेली। वो कहते ने ना, दुश्मन मरे ते खुशी ना करिए, सजना ने भी मर जाना। ओए कोई मुखालफ मर जाए तो खुशियां ना करया कर। ओ कोई मुखालफ किसी मुसीबत अंदर आ जाए तो खुशियां ना करया कर। ओ किसी अजमैश के अंदर आ जाए तो खुशियां ना करया कर। ओए दुश्मन मरे ते खुशी ना करिए, सजना ने भी मर जाना। ए डिगर ते दिन गया मुहम्मद, ओढ़क नू डुब जाना। चंगी मंदी बेलियां कोलों 100 वारी हो जाती। थोड़ी थोड़ी गल ते अपने आप तो बाहर ना होया कर। चंगी मंदी सजना कोलों 100 वारी हो जाती, पर यार यारां दा गिला नहीं कर दे। असल परीत जिना दी ते दुखिए दी गल दुखिया जाने। ओ जिन्नू दुख आए मुसीबत आए, ओ दुखिए दी गल दुखिया जाने। सुखिए नू की खबरां, सज्जन जिन्ना दे मौत ने मारे। ओ पाई जिन्ना दे मौत ने मारे, ओ मापे जिन्ना दे मौत ना मारे। यारो तक तक रोंदियां अखां, बस करो ना रोवो अखियो, कुछ नहीं लभदा रोया। ओए बस करो अखियो ना रोवो, कुछ नहीं लभदा रोया। ओ जीउंदियां दे ते दुख मुकदे नाई, मुक जांदे ने मोया। वल काज़िमीन अल गैज़, वल काज़िमीन अल गैज़, वल आफ़ीन अनिन नास, वल्लाहु वल्लाहु युहिब्बुल मुहसिनीन। अल्लाह सानू जो सुनिया सुनाया, अल्लाह इससे अमल दी तौफीक अता फरमाए। वाखिरु दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल